قاسم دی عمر مبارک 4 سال ہے۔ میرے آقا حسین نے بھتریجے نو اپنی کفالت دے اندر کیتا ہے۔ ہن ذرا شان سنیا ہے، شہزادے دا ذرا مقام وکھیا ہے تے ول امتحان وکھیا ہے۔ مولا حسن پاک دا وصال تھیا، جام شہادت نوش فرمایا۔ میرے پیر امام علی مقام نے شہزادہ امیر قاسم اپنے بھتریجے نو اپنی کفالت اندر کیتا ہے۔ خدا دی قسم کتب دے اندر موجود ہے، میرے مولا حسین اپنے بھتریجے نال انج پیار کر دے جی دی جگ دے اندر کوئی مثال نہیں مل سکدی۔ مولا حسن پاک دی تمام اولاد دی کفالت مولا حسین پاک نے کیتی ہے۔ وقت گزرتا رہ گیا، شہزادہ امیر قاسم پاک دی 8 سال عمر آئی۔ قرآن اللہ دا آپ نے پڑھیا۔ سید ہوئے تے قرآن نال محبت نہ کرے اے نہیں ہو سکدا۔ سید قرآن نال انج محبت کریں دے، بھاویں نانے دا مصلی ہوئے، بھاویں مصلی رسول ہوئے، بھاویں ممبر رسول ہوئے، بھاویں نوکھے سنان دے اتے موجود ہوئے، سید دے لباں تے رب دا قرآن جاری ہوندا ہے۔ ہوئے سید دے کرے قرآن نال محبت نہیں، اے نہیں ہو سکدا۔ مولا امیر قاسم شہزادہ امیر قاسم 8 سال دی عمر انہیں اللہ دا قرآن سونا پڑھ دیا۔ مسجد نبی دے اندر جدو آپ تلاوت کرے نا، علماء دستن مسجد ارد گرد لوگ جمع تھی ونجنا۔ کوئی پوچھن والا پوچھیا خیر ہے کیویں جمع کھڑے ہو؟ دسن والے دسنا مولا علی دا پوترا آیا بیٹھا ہے، حسین دا بھتریجا امیر قاسم آیا بیٹھا ہے، حسن دا پتر آیا بیٹھا ہے، اللہ دا قرآن پڑھدا بیٹھا ہے۔ ایڈا سونا شہزادہ امیر قاسم قرآن پڑھیا۔ وقت گزرتا رہ گیا، امیر قاسم پاک دی انج چاچے کفالت کیتی قبلہ۔ علماء فرمائیں دن رات دا وقت آویا، میرا مولا حسین اپنے بھتریجیاں کو فرماویا، حسن پاک دی اولاد کو فرماوے نا اے بھتریجا تیرا او بستر پہ ون کے سیون، تیرا او بستر ون کے سیون۔ اے شہزادہ امیر قاسم دا شان تے مقام کیا ہوئے؟ میرے آقا حسین فرماوے نا اے فلاں بھتیجا تیرا او بستر ون کے سیون، تیرا او بستر ون کے سیون۔ لیکن جلے شہزادہ امیر قاسم دیواری آویا، میرا مولا حسین فرماویا شہر بانو جی آقا حسین فرمایا ون پتہ کر میرا امیر قاسم کتھاں گیا، میرے بھرا دی نشانی کتھاں گیا۔ سونیا خیر ہے امیر قاسم نو کیا کرنا ہے؟ میرے مولا حسین دی اکھاں وچوں نیر آ ونجنا۔ آ فرماوے نا شہر بانو شہزادہ امیر قاسم نو گھننا، او اپنے پیو دے سینے اتے سون دا آدھی آئے، لہذا میں حسین چاچا چانا رات گزر دی ونجے شہزادہ امیر قاسم میں چاچے دے سینے اتے لیڑ کے سوندا رہ ونجے۔ اتنا پیارا چاچے نال مسلمانوں ٹائم نہیں، وقت گزرتا رہ گیا، نا محرم الحرام دا دن آ گیا۔ میرے آقا حسین نانے دے دین تو قربانیاں پہ کریں دے، نانے دے دین تے قربانیاں پہ دیں دے، توحید دا خزانہ بچاون لئی آپ قربانیاں دین دے رہ گئے۔ ہن واری آ گئی ہے شہزادہ امیر قاسم دی۔ شہزادہ امیر قاسم چلدیاں چلدیاں آئے چاچے دی بارگاہ دے اندر، بلکہ عاشق لوگ فرمائیں دن کربلا دی سرزمین دے ہوتے جنہ کربلا دا منظر ہونی ون کے ویکھیں آئے، اتھا مردہ دے خیمے الگ گن، بیویاں دے خیمے الگ گن، ہر بیوی دا خیمہ جدا جدا آئی۔ ایک خیمہ جس دے اندر مولا علی دی وڈی نو بیٹھی ہے، شہزادہ امیر قاسم دی اماں موجود ہے۔ میری پاک حسین اپنے بیٹے نو بلایا، فرمایا قاسم پترا اوریا جی اماں فرمایا بہون۔ میری پاک حسین فرمایا اے دس تیرا نام کیا ہوئے؟ شہزادہ امیر قاسم ہاتھ بن کیا دن اماں میرا نام رکھیا بھی آپ ہی اج بھول گئی ہے میرا نام۔ فرمایا نانا پترا میں بھولی نہیں ہاں، پوچھنا چاہنی ہاں تیرا نام کیا ہوئے؟ شہزادہ امیر قاسم آدھے اماں میرا نام قاسم ہے۔ فرمایا پترا اے دس قاسم دا مانا کیا ہوئے؟ عرض کی تھی اماں قاسم دا میں نے تقسیم ہو ونجن والا۔ میری پاک حسین فرمائیں دین میرا پترا ہن نانے دے دینوں تو قربانیاں دیون دی واری آ گئی ہے، میں ماں وصیت کریں دی پیاں جے ویلے تو میدان دے اندر ونجے تیری لاش دے ٹکڑے ٹکڑے تھی ونجل، نانے دے دین تو ان قربان تھی ونجل۔ عرض کی دی اماں دعا چا کر چاچا اجازت دے وچا ول اے دین دے دشمن جانن تیرا قاسم پتر جانے۔ مسلمانوں ٹائم نہیں، شہزادہ امیر قاسم اپنی اماں نو نال لا کے آئے میرے آقا حسین دی بارگاہ دے اندر۔ عرض کی میرے پاک امام فرمایا بھر جائی کیویں آئی اپنے بیٹے نو لے کے؟ عرض
عرض کی سونیا اسا اجازت منگن آیا ہے شہزادہ امیر قاسم آدھے چاچا مینوں اجازت دے میں بھی نانے دے دین تو قربانی دیونا چاہنا میں بھی دین دے اتے اپنی جان دا نظرانہ پیش کرنا چاہنا میرے مولا حسین نے ویکھیا آسمان وال ویکھیا قاسم وال پیران کو لے کے سر مبارک تک ویکھیا میرے پیر دی اکھاں وچ آنسو آ گئے فرمایا قاسم یاد رکھیں تو میرے ویر حسن دی نشانی ہے لہذا میں اکبر تے دے سکدا اپنی جان دے سکدا لیکن تینوں اجازت نہیں دے سکدا شہزادہ امیر قاسم اما دے نال واپس آ رہے ہیں ماں پتر زارو قطار روندے آ رہے ہیں او ویلا تے وقت یاد آ گیا اج ابا ہویا سانو اجازت دے ویا چاچے سانو اجازت نہیں دیتی ماں پتر خیمے دے اندر موجود ہیں اشکانہ منظر ذرا توجہ کرائے بات ماں پتر خیمے دے اندر موجود ہیں حضرت شہزادہ امیر قاسم دی اماں فرمایا میرا پترا چپ کر رو نہیں اماں کیوں فرمایا جلدی کر بازو دے نال او تویت کھول جدو تیرا بابا دنیا تو جا رہا ہو تیرے بابے ہک وصیت نامہ لکھ دیتا ہے تے آپ نے فرمایا اے قاسم تے قاسم دی اماں جدو بھی تھوڑے ہوتے اوکھا وقت آونye اے تویت کھول لویا ایدے ہوتے جو کچھ لکھے ہویا ہے او پڑھ کے عمل کر لویا شہزادہ امیر قاسم تویت جو کھولے ہے او تویت نہیں او خط ہے جدو مولا حسن پاک دنیا تو جا رہے ہیں آپ نے فرمایا بے لہذا میرا پتر ایویں نہ کریں چاچے دے پتر جانا دے رہے ہو تو کھلوتا رہے ونجے انج نہ کریں بلکہ چاچے دے پتران تو پہلے اپنی جان دا نظرانہ دے رہے ہیں اس دے ہوتے اے تحریر لکھی ہو یا اے آقا حسین میں تیرا ویر حسن گل کریں دا پیا میں بھی نبی دا نواساں تے وڈا نواساں اگر نانے دے دین دے ہوتے تو بچڑے کو ہا سکتا ہے میرا بھی حق بن دے جتھا اکبر نو اجازت دے میں اتھا میرے قاسم نو بھی گھوٹ بنا کے بھیج دے میں مسلمانوں جدو ماں پتہ نے اے تحریر پڑھیے اس وقت امیر قاسم دی اماں تے آپ چلدے آئے میرے آقا حسین دی بارگاہ دے اندر عرض میرے پاک امام حسین فرمائے بھابی ول کیوں آئے ہو عرض کیتی سنیا اسا خود نہیں آئے اے رکا سنو لے کے آیا ہے اے تحریر سنو گھن کے آئیے ہن ذرا اے جملے ذوق والے غور نال سنے آئے میرے آقا حسین نے جدو اپنے ویر دی طویل تحریر ویکھیے او شاک فرمیندے میرے لجپال مرشد حسین ابن علی نے اپنے بھرا دے خط نو چمیا بھی ہے تے پڑھیا بھی ہے تے اکھاں نال لایا ہے آپ زارو قطار روندے رہ گئے رو کے فرمایا قاسم دی اماں ہن میری مجبوری ہے میں انکار نہیں کر سکدا ون ہن قاسم جانے تو جانے میں حسین اجازت دتی ہے آپ نے فرمایا قاسم دی اماں ون پتر نو تیار کر شہزادہ امیر قاسم دی اماں جلے پتر نو خیمے دے اندر لے کے آئی ہے ہن مسلمانوں او اماں دا میں حوصلہ کیا بیان کر سکاں کئی او ماوے جڑی بچے نو تیار کر رہی ہے سکول لئی کئی او اماں جڑی بچے نو تیار کر رہی ہے کالج لئی کئی او اماں جڑی بچے نو تیار کر رہی ہے سفر لئی لیکن ہر ماں جلے تیار کریں دیئے اے دعا کریں دیئے میرا بے نیاز اے میرا لال آ رہے اللہ جتھا پیر ہوئے اتھا خیر ہوئے لیکن کربلا دا مندر کچھ ہو رہا شہزادہ امیر قاسم دی اماں بچے نو پوشاک پوائیے شارٹ کٹ فرمایا جلدی کر امیر قاسم ہے ذرا ایک دفعہ چل کے اپنی ماں نو وکھا جا امیر قاسم چلے ماں فرمایا میرے قریب اماں رخساراں تے بوسے دین دیئے امیر قاسم آدھے اماں ہن تے اجازت ونجا میری پاک سین فرمایا نہیں میری کچھ وصیت ہے انہاں دے اوتے عمل کریں میں کئی دفعہ عرض کرتا رہ وینا جی میں ترتیب نال پڑھدا ذرا غور نال جملے سنے کرو عنوان ذرا ترتیب نال سنیا کرو تے محبت اظہار فرمایا کرو شہزادہ امیر قاسم آدھے اماں جلدی کر کیا تیری وصیت ہے میری پاک سین فرمایا میرا پترا پہلی میں ماں دی وصیت اے یاد رکھیں جدو انہاں ظالماں دے سامنے ونجے جدو دشمناں دے سامنے ونجے او تیرے کولو پچھن تعارف کرا کون ہے اوتھے اپنا اے نہ آکھیں پیا میں علی دا پوترا ہاں تے اے آکھیں میں نوکر ہاں حسین سردار اونچی آنکھوں نظر سبحان اللہ ماں فرمایا پہلی میری نصیحت اے وی اتھا کوئی پوچھے کون ہے آکھے میں نوکر ہاں حسین سردار
دوسری میں ماں دی وصیت اے وے جتنے بھی تیر لگن تلواراں لگن ہائے نہ کریں پیا الحمد ذریعے رب دا شکر ادا کریں دا رہے ونجے تیسری میں ماں دی نصیحت اے وے جدو ظالم تیرے اتے وار کرے کوئی زخم تیری کن دے اتے لگو یا نوے سینے اتے سارے زخم جھل کے آویں تاکہ بابے علی دی جرات اتے پیو حسن دی جرات اتے داغ نہ لگ ونجے عرض کی تی اماں دعاواں تو کریں دی رہ ونجے نظر کرم میرا استاد غازی عباس کریں دا رہ ویسیاں اون زاد فضل کرم شامل حال ہو سیاں اگر یزیدیاں نو فنار نہ کر کے آواں مینو حسین دا بھتریجا نہ آکھیں حسن دا مینو پتر نہ آکھیں علی دا مینو پوترا نہ آکھیں اجازت مل گئی ہے اماں فرمائیں یہ چوتھی میری وصیت اے وے جلے دشمن تیرے ہوتے ظلم و ستم دے پہاڑ گراویں یک بار ہو کے حملہ کریں اون ویلے ہائی بھی نہ کریں پیا تے اماں بھی نہ آکھیں پیا خیمے وال نہ ویکھیں پیا ٹھیک ہے اماں امیر قاسم نو اجازت ملی خیمے تو باہر ہے گھوڑے تے سوار تھے نہ رب دا قرآن پڑھ دے جا رہے ہیں اچھا کو سبحان اللہ شہزادہ امیر قاسم رضی اللہ تعالیٰ عنہ جلے روانہ تھے آقا امام علی مقام دی بہرگاہ دے اندر آئے میرے مرشد حسین نے اپنے بھتریجے دے سر تے امامہ خود بندھوایا ہے ہاتھ دے اندر خود تلوار آپ نے پکڑائی ہے گھوڑے تے آپ نے کیا کیتا ہے قبلہ سوار کیتا ہے شہزادہ امیر قاسم پاک نو میرے آقا حسین فرمایا میرا بھتیجا اے دسیاں جی چاچا فرمایا اے دسیاں ویندا پہ آئے جائے میدان دے اندر اتھا پھلا نال استقبال تیرا نہیں ہونا تلوارہ نیزے نال ظالم استقبال کرنا ہے میرا بھتریجا اے دسیاں ویندہ جو پہ موت کو ڈر نہیں لگدا ہاتھ بن کے عرض کی تھی اوے میرا سونا چاچا اے موت ڈر لگے تو یزیدیاں نو ڈر لگے حسینی موت کو نہیں ڈر دے چاچا میرے نزدیک موت انہے جی میں کھنڈ تے ماکھی مٹھا ہوندا ہے چاچے جائے میلے روانہ کیتا عاشق بولیا فرمایا میں واقعہ پڑھدا قاسم دا تے جائیں کربل وچ مہندی لائے جہندی لاش انوکھے رنگ دے وچ شاخیں میں آن پچائی پچھیا ماں قاسم دے میرے پتر دی لاش نہیں آئے شاہ گجڑی کھول کے کیتا اشارہ تساں سمجھ ونجو بھر جائی شہزادہ امیر قاسم جلے روانہ تھے تفصیلاً موضوع نہیں پڑھ سکتا ٹائم نہیں ہے میں جملے دا ذمہ داراں یزیدی لشکر دا ایک سپاہی لوگوں میں کیا منظر ویکھے آئے جلے شہزادہ امیر قاسم میدان دے اندر آیا ہے ایڈا سونا شہزادہ ایویں لگدا پیا جی میں 14ویں رات دا چن پیا چمکا مریندا ہوندا ہے 14ویں دا رات دا چن رات نو چمکا مریندا ہے شہزادہ امیر قاسم میدان کربلا دے اندر دن دے وقت آپ پہ چمکا مرنے آن شہزادہ امیر قاسم پاک رضی اللہ تعالی عنہ جدو میدان کارزار وال چلے عاشق دی روح بولیے فرمایا او جدا موت دا سہرا بندھ کے آیا قاسم وچ میدان حیران تھیان کل قدسی اتے حیران تھیان کل غلمان تلوار ای شیر نے انہیں چلوائی ہائی تھیا ہر ظالم گردانے جیندی سرخی ہوٹھ دی ویکھتے اسرائیل بھی تھیا حیران ٹائم نہیں شہزادہ امیر قاسم جلے یزیدیاں دے قبلہ سامنے پہنچے آپ نے للکار ماریے فرمایا اوے زمانے دے خناس بدماش ہو جدو میں خیمے دے وچاں بڑیاں آوازاں پہلیں دے آئے آؤ میرے مقابلے دے اندر پہلی دفعہ اعلان فرمایا کوئی یزیدی نہیں آیا دوبارہ اعلان فرمایا آؤ میرے مقابلے دے اندر کوئی یزیدی نہیں آیا تیسری دفعہ فرمایا آؤ میرے مقابلے دے اندر بڑی للکاراں پیمار دے آئے ہن شہزادہ ترائے دن دا بکھا بھی ہا تے پیاسا بھی ہائی 14.5 سال شہزادے دی عمر آئی جدو آپ نے تیسری دفعہ للکار ماریے کوئی یزیدی سامنے نہیں آیا اس وقت فوج دا سپہ سالار جڑا یزید دا
عمر ابن سعد ایک پہلوان شام دا جندا نا ارزو کائے اس نو للکار کیا دے اوے بے ایمانا یزید کولو کتنی تنخواہ گھندا ہے بڑی پہلوانی اتے تینو نا دے جلدی کر امیر قاسم آیا کھڑے او دے مقابلے اندر ارزو کا دے میں او دے مقابلے اندر نہیں آونا اے لال اے بال اس بال دے سامنے میری توہین ہے اس وقت عمر ابن سعد دے بے ایمانا ذرا سوچیں تینو اپنی پہلوانی تے نہ دے اے کوئی عام بال نو آیا کھڑا اے علی المرتضی دا پوترا امیر قاسم آیا کھڑا ہے ایک فاتح خیبر دا پوترا آیا کھڑا ہے جدو ارزو کو تے زیادہ جناب والا زور دیتا گیا جلدی کر این لال دا مقابلہ کر اس وقت ارزو کا دے میں نہیں ونجنا اگر مجبور بھی کر دے ہو تو وال ایویں کرے نے آئے میرے 4 پتر این میدان دے اندر موجود ہیں ان 4 پتراں وچوں ایک نو میں امیر قاسم دے سامنے کھلے نہ ہاؤ او ون کے امیر قاسم دا کم تمام کر دے سیاں مسلمانوں ذرا جملے وال غور کرے گفتگو ختم کر رہے ہیں جدو ارزو دا پہلا پتر تلوار لے کے بکواسات کریندا ہویا شہزادہ امیر قاسم دے سامنے آیا ہے بڑی گلاں پیا سنیندا ہے شہزادہ امیر قاسم فرمایا زبان بند کر اس وقت ارزق دا پترا دے سمجھ نہیں آندی ترائے دن دا بکھا پیاسا بھی ہیں تے گلاں بڑیاں پیا کردا ہے تینو بڑا نا دے اپنی جرات بہادری اتے شہزادہ امیر قاسم فرمایا بدبختہ سانو بکھ پیاس نال کیا کر دے اے دنیا دا پانی نہیں ہو دے کو سر دے پانی ون کے اساں پیواں گے ارزوک دا پہلا پوتر آیا شہزادہ امیر قاسم نو آدھے جلدی کر وار کر اے ذرا جملے سنے آئے وار کر فرمائے نہیں اساں صدار دی اے ریت سارا دستور اصول طریقہ ہے اساں دفاع پہلے نہیں کر دے اساں وار پہلے نہیں کر دے اساں دفاع کر دے آئے تو وار کر میں دفاع کرے سا تو وار کر میں دفاع کرے سا قصہ مختصر اس نے ایک وار کیتا امیر قاسم نے قضا کیتا دوسرا وار کیتا آپ نے دفاع کیتا تیسرا کیتا اشاق فرمائندے 12 وار اس نے کر لے امیر قاسم نو آدھے تو ہی ہنو وار کریں آپ نے فرمایا تے 12 کیتے میں ہکو وار کرنا ہے تیرا کام مکمل کر چھوڑنا ہے کیوں او ذات بھی ہکے ادھر رسول بھی ہکے علی بھی ہکے حسین بھی ہکے صدوار بھی ہکے میں ہکو وار کرے سا تیرا کم تمام کر دے سا بس بات مک گئی آپ نے وار جو کیتا ہے ارزوک دا جڑا پہلا پتر آیا او دا جسم انج تھی گیا دھڑ انج تھی گیا امر سعادہ دے ارزوکا جلدی کر پتر تیرا فنار تھی گیا واصل جہنم تھی گیا ہے ارزوک دا دوجا پتر آیا مسلمانوں امیر قاسم نے اس نو ہی واصل جہنم کر چھوڑے ارزوک دا تیسرا پتر آیا آپ نے اس نو واصل جہنم کیتا جدو چوتھا پتر ارزوک دا پگ دا وارث آیا امیر قاسم نو آدھے تے میرے ترائے بھرا فنار کر چھوڑیں ہن تریاں دا بدلہ میں گھنسا آپ نے فرمایا جلدی کر انہاں دے نال تے کو میں پچاونا چاہنا کافی دیر جنگ تھی دی رہ گئی آپ نے اس نو فنار کیتا اس دی تلوار ہاتھ دے اندر رکھ لئیے جلے 4 پتر ارزوک دے فنار تھی گئے اون ویلے شمر تے عمر ابن سعد دن ظالم 4 پتر مرائی کھڑائیں تے کو آکھیا ہائی اے علی دے گھرانے دا پھلے نبی دی آل رسول دا پھلے تینو بال سمجھائی اے بال نو حسن مجتبہ دا لال آیا کھڑائی ہن جلدی کر ون مقابلہ کر ارزو کو جائیں ویلے آپ دے سامنے آیا اس آکھا میری پہلوانی دے بڑے بڑے چرچے ہیں شام عراق دے اندر فرمایا تو جان دا نہیں سانو زمین والے بھی جان دے ہیں تے آسمانہ والے بھی سانو جان دے ہیں لہذا مقابلہ کر جدو ارزق دے نال آپ دا مقابلہ شروع تھیا اس وقت آپ نے میں تلوار جو صدی کی تھی ارزق نے تلوار ویکھی آدھا اے شہزادہ امیر قاسم اے تلوار تا سارے گھر دیے بڑی قیمتی تلوار آئی بڑی قیمتی ایدی ہوتی اساں زہر لائی آئی اے تین کتھوں لے رہی ہیں فرمایا بدبختہ تیرے پتر میں نو رے گئے میری تلوار پا خون دے نال میں تلوار پلیت نہ کرنا چاہدا اے تیرے پتر توفے طور تے دے گئے جدو سادہ بابا آوے ساری تلوار دے نال اس نو واصل جہنم کر دے آئے قصہ مختصر آپ نے اس نو واصل جہنم کیتا گھوڑے کماری ایڑی آئے چاچے دی بارگاہ دے اندر عرض کیتی ہوئے میرا چاچا ایک گھٹ پانی دے چا دشمن جانن تے
तेरा शहजादा अमीर कासिम जाने। चाचे आखे मेरा पुत्रा असा दुनिया दे पानी दे मुताज न है, इवें थोड़ी देर इंतजार कर। डाडी ज़हरा भी इंतजार दे विच है, नाना नबी भी इंतजार दे विच है, बाबा अली भी इंतजार दे विच है। शहजादा अमीर कासिम वल जले दोबारा आए, उस वक्त उन्हां ज़ालमां दा इह तरीका कार है यजीदियां दा, जदों वेखे ना हिक हिक असां मुकाबला नहीं कर सकदे, उस वक्त यक बार हो के सारे हमला करे ने। जदों शहजादा अमीर कासिम में यजीदियां दे दोबारा सामने आए ने, उन्हां ज़ालमां ने यक बार हो के हमला कीता है। उशाक फरमांदे ने में घोड़ियां दे सुम्मा दे विचों धूड़ ते मिट्टी जो उठी है। शहजादा अमीर कासिम दरम्यान विच आई, आपने अर्ज की थी आ चाचा हुण अपने भतीजे दी आके खबर ले। हर पासों तलवारां ते नेज़े जले आ रहे हैं। उस वक्त आशिक दी रूह बोलिए फरमाया यतीम नवाज यतीमादार। जदों अमीर कासिम पाक ज़ीन तो ज़मीन ते आवन लगे ने ते चाचे नूं बोले ते अर्ज की चाचा आ हुण मेरी मदद नूं। आपने जड़ी गल की आशिक मंदर की कच्छी की उच्चा खुदरा सुबहान अल्लाह। आपने अर्ज की चाचा क्या ओ यतीम नवाज यतीमादा ते आ यतीम सडेंदई हुण आवन मेरी पेशानी थी जख्मी गई आता तुलहना को वलावन। ओए मेरे फंस गए नी पैर रकाब अंदर ते आजीन तू आप लहावन। मैं तलाश मेरी दी थी पामाली वने मैनू प्यू दा पटका आ बनावन। शहजादा अमीर कासिम बोले आशिक बोले फरमाया ओए लच्छा पुत्र हसन दा घोड़े तो ते दिती मसनद छोड़ शबीरे भावें जितना शाह उबाल किता गिदा लुट पहले तकदीरे। ओए किता इतना जुल्म शबीर उते नारी कौम शरीरे नहीं लाश का समदी हिक जाते इवें कुताब दे विच तारीरे। मेरे पाक इमाम जै वेले शहजादा कासिम दी लाश चावन लगे आखिरी जुमला ते गाल खत्म। उस वक्त आशिक लोग आदे ने आपने वेख्या लाश नजर नहीं आ रही, आसमान वल वेख्या अखां विचों नीर आ गए। अर्ज की मेरा बेनियादा हुर शहीद थी अल्लाह मैं हुर दी लाश चा खड़ी है। हुर दी बीवी अपने घर वाले नू वेदी रह गई है। अल्लाह होर सारे गुलाम शहीद थे मैं लाशां चा खड़ियां ने, किसे दी भैन मुंह तकिया है किसे दी मां मुंह तकिया है। मेरा बेनियादा कासिम दी लाश नजर नहीं आ रही। कासिम दी अम्मा पूछना तहे अपने पुत नू वेखना तहे मेरा अल्लाह मैं क्या जवाब दे सा। गैब चों आवाज आई ए हुसैन इब्न अली जिथा जिथा लाश दे टुकड़े मिलदे खे नी हथ लैंदा वन, जिथों जिथों कुरान पढ़न दी आवाज आंदी रह वने। ओ शहजादा अमीर कासिम दी लाश मुबारक है आपने जमीन ते कपड़ा बिछाया के शहजादा अमीर कासिम दी बोटियां चा के विच रखियां। मेरा हुसैन जै वेले खैमे दे अंदर पहुंचा गए शहजादा अमीर कासिम दी अम्मा बोली अर्ज करें दी सोनिया पुछया मां कासिम दी प्यो अकबर दा ते मेरे पुत्र दी लाश नहीं आई। इतने ताई वीर हसन दे एक गठड़ी खोल विखाई, हथ नाल इशारा करके आदे हिल तुसा समझ वनो भर जाए तेरा बंद बंद थी मंजूर गया।